مجنو کولو لوکی پوچھ دے تاری لیلا سیوے کالی دتا جواب میاں مجنو نے ہاں دتا جواب میاں مجنو نے تاری اکھ نہ ویکھن والی ہو قرآن شریف دے حرف چٹے سنے رب دی سیاہی کالی وے بلیا جتھے دل اڑ جائے ہاں وے بلیا جتھے دل اڑ جائے اتے کی گوری کی کالی